اب میں مختصر وقت کے لیے محترم سعید بدر صاحب کے فرزند ان کے بیٹے حافظ محمد فیصل سعید صاحب کو گزارش کروں گا وہ تشریف لائیں، مختصر وقت میں حمد و نعت پیش کریں۔ سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی جی، سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی جی، ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی جی، سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی ہے، دشمنانو عطا کردہ تے ویریاں لئی دعا کردہ، دشمنانو عطا کردہ تے ویریاں لئی دعا کردہ، تے بڑھڑی مائے دی گٹھڑی سر تے اٹھان والا میرا نبی جی، سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی جی، ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ہے، بغیر گٹ تو کھجور گاوے تے چانن قدماں دے وچ بلاوے، بغیر گٹ تو کھجور گاوے تے چانن قدماں دے وچ بلاوے، جیک پیالہ کئی صحابہ رجان والا میرا نبی جی، سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی جی، ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ہے، میرا نبی ہے، نبی رحمت میرا نبی ہے تا قیامت، میرا نبی ہے، نبی رحمت میرا نبی ہے تا قیامت، روز محشر نو جام کوثر پلان والا میرا نبی جی، سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی جی، ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی جی، سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی ہے۔ السلام